بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ حضرات سامعین محترم، رب ذوالجلال دی حمد و ثنا، امام کائنات، امام الانبیاء، خطیب الانبیاء، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے درود و سلام تو بعد، 8 اگست 2025 کا خطبہ جمعہ ہے۔ اللہ احکام الحاکمین دے اگے دعا ہے کہ اللہ میری حاضری اور تسا احباب دی تشریف آوری نو قبول فرمائے۔ جمعہ کا ٹائم بڑا مختصر ہے، اس واسطے میں بغیر کسی تمہید دے اپنی بات کا آغاز کر دینا چاہنا۔ دعا اے فرماؤ کہ جو کچھ میں بیان کرا اللہ مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، اسلامی سال اندر 2 مہینے قربانیاں اور شہادتاں دے لحاظ نال بڑے مشہور و معروف نے۔ 1 مہینے تے سال دا اختتام ہوندا ہے اور 1 مہینے تے آغاز ہوندا ہے۔ ماہ ذوالحج دی 10 تاریخ اندر جناب سیدنا حضرت اسماعیل علیہ السلام دی عظیم الشان اور تاریخ ساز قربانی دا ایک بہت بڑا حصہ ہے، اور ذوالحج دی 18 تاریخ اندر صحابی رسول داماد مصطفیٰ مظلوم مدینہ، شہید مدینہ، پیاس مدینہ جناب سیدنا حضرت عثمان بن عفان سب کہہ دو رضی اللہ تعالی عنہ دی شہادت دا بہت بڑا ایک حصہ ہے۔ اور اس تو آگے ماہ محرم الحرام دی 1 تاریخ اندر صحابی رسول مراد مصطفیٰ سسر نبی داماد علی خلیفہ ثانی جناب سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی۔ کتھے ہوئی؟ مسجد نبوی اندر مصلی مصطفیٰ تے اور نماز دی حالت اندر ہوئی۔ اور ایسے ہی مہینے دی 10 تاریخ اندر صحابی رسول نواس رسول جگر گوشہ بطول پسر علی گلستان رسالت دی کھل کھلاندی ہوئی کلی جناب سیدنا حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی، اور اونا دے نال اونا دے 72 ساتھیاں دی کتھے ہوئی؟ کرب و بلا دے میدان اندر اور نماز دی حالت اندر ہوئی۔ اس واسطے میرے حسین مظلوم نے، پر لوگوں سونے عثمان تو وڈا مظلوم کون ہے؟ جنہ دا مدینے اندر 1 دن نہیں، 2 دن نہیں، 5 دن نہیں، 10 دن نہیں، 20 دن نہیں، 30 دن نہیں، میں پڑھیا میرے عثمان دا مدینے اندر 40 دن پانی بند ہویا۔ جناب حسین مظلوم نے تے سونا عثمان بھی مظلوم ہے،
حسین کرب و بلا دے میدان دا مظلوم ہے تے میرا عثمان مدینے دا مظلوم ہے۔ حسین ساڈا امام ہے تے سونا عثمان ساڈے سر دا تاج ہے۔ کون عثمان؟ حافظ ابن عساکر دی کتاب اندر ایک روایت موجود ہے کہ قیامت والے دن 70,000 ایسے بندے ہون گے جنہاں تے جہنم دی آگ واجب ہو چکی ہوئے گی۔ تو پیارے عثمان اللہ دے دربار اندر سفارش کرن گے تو اللہ جناب عثمان دی سفارش من کے انہاں 70,000 بندیاں نو جنت دا داخلہ عطا کر دیں گے۔ دعا کرو اللہ ساڈا بھی انہاں اندر شمار فرمائے۔ لوگوں کون عثمان؟ جنہوں میرے مصطفیٰ نے دنیا اندر چل دیا پھر دیا اپنی زبان نبوت چو ایک مرتبہ نہیں، 2 مرتبہ نہیں، 3 مرتبہ نہیں، 5 10 20 25 مرتبہ نہیں، میں پڑھیا پیارے عثمان نے دنیا اندر تر دیا پھر دیا میرے مصطفیٰ نے تقریباً 27 مرتبہ جنت دی خوشخبری سنائی۔ جناب عثمان دیاں بڑیاں گہریاں رشتہ داریاں نے میرے مصطفیٰ نال، انج سمجھو جو 5ویں نمبر تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دادا ہے او ہوئی باپ اور ماں والو حضرت عثمان دا بھی دادا ہے۔ آپ دا نام ہے عثمان، ذرا لو نا نام عثمان۔ باپ دا نام ہے عفان بن ابو العاص بن امیہ بن عبد شمس اور بن عبد مناف۔ عبد مناف نو یاد رکھیا دے۔ ماں دا نام ہے اروا بنت قریش بن ربیہ بن حبیب بن عبد شمس اور بن عبد مناف۔ اسی طرح محمد صلی اللہ، ذرا درود پاک پڑھ دے جاؤ تو میری منزل طے ہوندی جائے گی۔ محمد صلی اللہ علیہ وسلم بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم اور بن عبد مناف۔ کڑیاں گہریاں رشتہ داریاں نے۔ ایک اور رشتہ داری، آپ دی ماں دا نام ہے اروا اور او دی ماں دا نام ہے ام الحکیم البیضا۔ اے حضرت عثمان دی کی لگی نانی، اے جو حضرت عثمان دی سکی نانی ہے نا، اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سکی پھوپھی ہے۔ اس لحاظ نال آپ دے والد محترم جناب عبداللہ اور اے جو ام الحکیم البیضا ہے، اے دونوں اکٹھے ایک ماں وچوں یعنی جوڑے پیدا ہوئے سن۔ علامہ فخر الدین رازی رحمت اللہ علیہ، علامہ ابن قیم رحمت اللہ علیہ، ملا علی قاری حنفی لکھ دے نے کہ جناب آدم علیہ السلام تو لے کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک کسے نبی دیاں 2 بیٹیاں او دے کسے امتی دے نکاح اندر نہیں آئیاں، اگر آئیاں نے تو پیارے عثمان دے نکاح اندر میرے مصطفیٰ دیاں 2 بیٹیاں آئیاں نے۔ کون عثمان؟ بڑی عظمت ہے، بڑی شان ہے، مگر مظلوم اتنے نے کہ مدینے اندر 40 دن پانی بند کر دیتا گیا۔ اللہ اکبر، توجہ فرماؤ۔ کون عثمان رضی اللہ تعالی، کون عثمان جامع القرآن عثمان، کون عثمان مدینہ مظلوم عثمان، پیاس مدینہ میرا عثمان، کون عثمان لوگ جمعے دی رات تے میرے عثمان اپنے گھر اندر آرام فرما رہے نے تے خواب اندر سونے مصطفیٰ دے نال ملاقات ہو جاندی ہے۔ جناب ابو بکر و عمر بھی نال نے تے میرے محبوب رو کے فرماندے نے، او میرے پیارے عثمان جوانی امان، او میرے لال عثمان، او میریاں 2 بیٹیاں دے خامد عثمان، عثمان 40 دن ہو گئے نے
باغیاں نے تیرا پانی بند کر رکھیا ہے۔ عثمان 40 دن تو روزے رکھ رہے آئے۔ عثمان جلدی آ جا، آج شام اللہ نے حوض کوثر تے محمد نال تیری افطاریاں دا بندوبست فرمایا ہے۔ تے پیارے عثمان اٹھے تے اپنی وفادار بیوی اماں جی نائلہ نو بلاندے نے، آواز تھوڑی دی کھول دو، اماں جی نائلہ نو بلاندے نے، آ فرماندے نے نائلہ میری شہادت وقت قریب آ گئے نے۔ اماں جی نائلہ دیاں چیخاں نکل جاندیاں نے، فرما دیا نے میرے پیارے عثمان کنج دیاں گلا کر دے آؤ، اے بلوائی تو آڈا کچھ نہیں بگاڑ سکتے۔ تے پیارے عثمان فرماندے نے نائلہ مینوں نبی پاک خواب اندر ملے نے، محبوب مینوں حوض کوثر تے بلا رہے نے، جناب ابو بکر عمر بھی نال نے، تے او چونیاں والے ادھر توجہ فرماونا، ذوالحج دی 18 تاریخ دے جمعے والا دن دے، کیڑا دن بولو، جمعے دا دن آج کیے جمعے دا دن میں صبح دا ٹائم میرے عثمان اپنے گھر اندر قرآن دیا تلاوتاں فرما رہے نے، اللہ اکبر کبیرہ، پیارے عثمان قرآن پڑھ رہے نے۔ پتہ اس گل دا بھی لگیا میرے عثمان نے آخری ویلے قرآن نہیں چھڑیا، میرے حسین نے آخری ویلے نماز نہیں چھڑے، میرا عثمان قرآن پڑھ رہے ہیں۔ تے اچانک 4 باغی مکان دیا دیوارہ ٹپ کے تے اندر داخل ہو جاندے نے، تے میرے عثمان تے حملہ کر دیندے نے۔ محمد بن ابی بکر اگے بڑھدا ہے، اے میرے عثمان دی چٹی داڑھی پکڑدا ہے، تے پیارے عثمان فرماندے نے او بھتیجے چھڑ دے، عثمان دی داڑھی چھڑ دے، تینوں کی پتا ہوئے اس داڑھی دے کی تقدس نے کی شانہ نے، اے شرما کے پیچھے ہٹ جاندے، حد ہو گئی ظلم دے، اخیر ہو گئی میاں ظلم دے۔ ایک اور ظالم اگے بڑھدا ہے کہ نانا بن بشر، اے لوہے دی لاٹھی میرے عثمان دے سر وچ مار دے، تے پیارے عثمان بے ہوش ہو کے زمین تے ڈگ جاندے نے، تے پڑھدے نے بسم اللہ توکلت علی اللہ۔ ایتھے ہی نہیں بس میاں، ایک اور درندہ اگے بڑھدا ہے، سودان بن حمران، اے اپنا تاری دار خنجر میرے عثمان دے جسم اندر مار دے، پیارے عثمان دا جسم زخمی ہو جاندے۔ اور لوگ ذرا توجہ کر دے جایا دے، کون عثمان ہے جنہ دے جسم اندر خنجر مارے گئے، پیارے عثمان دے خون دے فوارے چل دے نے، تے اید سامنے اللہ دا قرآن رکھے آئے، تے میرے عثمان دے خون نال رب دا قرآن رنگین ہو جاندے، قرآن دی ایت رنگین ہو جاندی ہے۔ فَسَيَكْفِيكَ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اے اترے لوح کے قطرے قرآن نے سمیٹے، فَسَيَكْفِيكَ ہم دے بستر تے جا کے لیٹے، کردار یا تلاوت ہر قطرہ با وفادہ، عرش بری تے چرچا عثمان با حیادہ۔ ایتھی نہیں بس میاں، حضرت ذرا توجہ تے فرماؤنا، پیارے عثمان دے خون نال اللہ دا قرآن رنگین ہو جاندے،
تے ایک درندہ اگے بڑھدا ہے اپنے گندے نجس پیر نال اللہ دے قرآن ٹھڈا مار کے دور سٹ دیندا ہے پتہ اے وی لگیا جڑا قرآن دا گستاخ او میرے عثمان دا گستاخ ہے جی دے دل اندر عثمان نہیں او دے دل اندر قرآن نہیں ہے اللہ اکبر ایک اور ظالم اگے بڑھتا ہے عمر ابن الحکم اے میرے عثمان دے سینے پاک تے چڑھ جاندا ہے پیارے عثمان دیاں پسلیاں توڑ دیندا ہے تے ایک ظالم تلوار دا وار کرن لگیا تے اے ظالم دا وار روکن واسطے میری ماں اما جی نائلہ اے دا وار روکن واسطے اگے بڑھ دیا نے اے تلوار مار دے پیارے عثمان دی بیوی دے ہاتھ دیاں تین انگلاں کٹ کے زمین تے سٹ دیندا ہے تے پیارے عثمان کدی ایتے ول ویکھدے نے تے کدی اپنی بیوی ول ویکھدے نے فرماندے نے اللہ حفاظت کری میری بیوی دیا اللہ شرما رکھی میرے حرم دیا پیارے عثمان بددعاواں کر رہے ہیں او لوگو 44 لاکھ مربع میل دے گمراہ میرے عثمان دنیا کو جام شہادت نوش کر جاندے نے کہہ لے او انا للہ و انا الیہ راجعون ایتھے ہی نہیں بس میاں ہاتھ ہو گئی ظلم دی اخیر ہو گئی آج ذرا توجہ کر دے جا دے آج بڑا زخمی دل مبشر دا وفا کریا دے محبت کریا دے پیار کریا دے او لوگو آج بڑے دکھ نے بڑے دکھی دل دے نال بیان کرنا پیا میرے عثمان تے بہت زیادہ ظلم کیتے گئے نے پیارے عثمان شہید کر دیتا گیا ہے ایک دن نہیں 2 دن نہیں 3 دن ہو گئے اما جی نائلہ اپنے خامد دی لاشے تے بیٹھیا نے تسلیاں دین والا کوئی نہ آیا دل جمی کرن والا کوئی نہ آیا اور جان دے ہونا جس بی دا خامد شہید ہو جائے ان تسلیاں دین واسطے او دا باپ آیا کردا ہے ان تسلیاں دین واسطے او دی ماں آیا کردی ہے ان تسلیاں دین واسطے او دا امام تے خطیب آیا کردا ہے ان تسلیاں دین واسطے او دا کوئی اور رشتہ دار آیا کردا ہے کتنا بے دردی دا عالم ہے 3 دن گزر گئے اما جی نائلہ تسلیاں دین والا کوئی نہ آیا حوصلے دین والا کوئی نہ آیا تیسرا دن میں صبح دا وقت تے بار دروازہ کھڑکتا ہے اما جی نائلہ نے سمجھیا شاید کوئی عثمان دا غم خار آیا ہے شاید کوئی عثمان دا جان نثار آیا ہے شاید کوئی عثمان دا جنازہ اٹھان آیا ہے تے اما جی نائلہ توڑ کے جاندیاں نے جا کے دروازہ کھول دیا میں ایک بلوائی ایک بدماش اندر داخل ہو جاندہ ہے اے آکے میرے عثمان دے چرے تو کپڑا پیچھے ہٹا کے زوردار دماچھا ماردا ہے تے گالیاں کردہ بکواس کردہ باہر نکل جاندہ ہے میری ماں دیاں دیکا نکل جاندیاں میں اما جی نائلہ رو رہیا میں تے ایدر مدینے دیا گلیاں اندر بلوائی اعلان کر دے آندے نے عثمان دا جنازہ نہیں اٹھان دینا اور لوگ تیسرا دن دے عصر دا ٹائم ایک بی بی روندی چلاندی آ رہی ہے قوم ابو سفیان دی بیٹے جناب معاویہ دی بہن مومنہ دی ماں نبی پاک دی بیوی اما دی ام حبیبہ بولو ذرا کہو رضی اللہ تعالی عنہ مسجد نبوی دیاں سیڑھیاں تے آ جاندیاں نے فرما دیاں نے او بلوائیو او باغیو جنہیں منو پہچانے آئے انہیں تے پہچان ہی لے آئے جنہیں نہیں پہچانیا سن لو میں ابو سفیان دی بیٹی امیر معاویہ دی بہن مومنہ دی ماں نبی پاک دی بیوی ام حبیبہ آج اعلان کر کے آخری ہے اگر عثمان دا جنازہ نہ اٹھان دیتا تے نبی دی بیوی مومنہ دی ماں ام
سمجھیا اگر نبی دا حرم مومنا دی ماں تلوار لے کے مدینے دے بازار اندر آ گئی تے زمین پھٹ جائے گی آسمان ٹکڑے ٹکڑے ہو جائے گا قیامت قائم ہو جائے گی آندے نے اے مومنا دیے مائے اے نبی پاک دیے بیویے اسی تینو اجازت دینے تو سمان دا جنازہ اٹھا سکنی ہے جنازے دیا اجازتہ ملیا چاند صحابہ نے میرے سمان دا جنازہ اٹھایا ہے جنہ دی تعداد تقریباً 17 صحابہ دیے اینا 17 صحابہ اندر مولا علی علیہ السلام بھی نے اینا 17 صحابہ اندر جناب حسن بھی نے اینا 17 صحابہ اندر جناب حسین بھی نے اینا 17 صحابہ اندر جناب جبیر بن مطعم بھی نے اینا 17 صحابہ اندر محمد بن نبی طلحہ بھی نے اے چاند صحابہ نے جنازہ اٹھایا تے لے کے جا رہے نے جب روضہ رسول دے قریب پہنچے اوتھے آوازاں بلند ہو جاندیاں نے آوازاں دیاں نے اوے اپنی قبر پاک اندر سون والے اپنا روضہ رسول اندر آرام کرن والے آج ذرا اٹھنا دیکھتے صحیح نا آج اس عثمان دا جنازہ جا رہے ہیں جیڑا تیری مسجد نبوی اندر سخاوتہ کردہ سے آج اس عثمان دا جنازہ جا رہے ہیں جدے نکام در تیریاں 2 بیٹیاں آئیاں نے آج اس عثمان دا جنازہ جا رہے آئے جیڑا مدینے دیاں گلیاں اندر تردہ پھردہ سی تے تو اپنی زبان نبوت نال آندہ ہوندہ سے او لوگو اگر جنتی ویکھنا دیتے عثمان ویکھ لو پھر میں نوے تھے کہہ لیں دے ہونا عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے محبوب کی گلی میں ذرا گھوم کے نکلے پیارے عثمان دا جنازہ جا رہے ہیں بنوائی آندے نے جنت البقیع اندر نہیں دفن ہونے دینا نہیں دفن ہونے دینا اے ظالم اپنے مکانہ دیا چھتاں تے آ جاندے نے آکے اٹھے روڑے پتھر مارنے شروع کر دیندے نے او میاں تیرا کوئی جنازہ تیرے محلے دی گلی اندر گزرے لوگ تے پھول سٹن استقبال کرن اے دیکھ کنا بے کسی ظالم ہے 44.5 لاکھ مربع میل دے حکمران دا جنازہ جا رہے ہیں لوگ تے اٹھے روڑے پتھر مار دے جا رہے نے پتھران دی بارش کر دے جا رہے نے خیر صاحبہ نے موقع پا کے جنت البقیع دے ایک کونے اندر جناب عثمان نو دفن کر دیتا اور جنت البقیع او قبرستان ہے جتھے نبی پاک دے 10,000 صحابہ دیاں قبرہ جنت البقیع او قبرستان ہے جتھے امام مالک دی قبر جتھے اما حلیمہ دی قبر اور جنت البقیع او قبرستان ہے جتھے علامہ عیسیٰ علیہ ظہیر شہید دی قبر میں تو کہا کرنا وا کل قیامت والے دن اللہ دے دربار اندر کسے دی شہادت دی گواہی اوہد دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی کرب و بلا دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی کوفے دیاں گلیاں دے گیاں کسے دی شہادت دی گواہی مکے دا چوک دے گا کسے دی شہادت دی گواہی مدینے دے بازار دیں گے کسے دی شہادت دی گواہی مسجد نبوی دا ممبر و محراب دے گا اور عثمان تیری عظمت و قربان جاوا پیارے عثمان دی شہادت دی گواہی رب دا قرآن دے گا قرآن کہے گا اللہ تیرا عثمان شہید ہے اللہ کہیں گے کیویں اللہ جیدے حیاء دیاں گواہیاں آمینہ دا لال دے رہے ہیں صاحب قرآن دے رہے ہیں اوتی شہادت دی گواہی میں تیرا قرآن دے رہے ہیں اے مدینے دا شہید ہے تے میرا حسین کرب و بلا دے میدان دا شہید ہے او بھی مظلوم ہے اے بھی مظلوم ہے حضرت عثمان دا تذکرہ کرنا ایمان ہے
تو پیارے سیدنا حضرت حسین بن علی دا بھی تذکرہ کرنا ایمان ہے، بلکہ ایمان دی جان ہے۔ تو جناب فاروق اعظم دا بھی تذکرہ کرنا ایمان ہے۔ کون عمر؟ جنہوں میرے مصطفیٰ نے اللہ کو دعویٰ کر کر کے لیا۔ میں تو کہا کرنا جناب ابو بکر آئے، آقا دے مرید بن کے آئے، جناب عثمان آئے، آقا دے مرید بن کے آئے، جناب علی آئے، آقا دے مرید بن کے آئے، جناب طلحہ زبیر آئے، آقا دے مرید بن کے آئے، سعد سعید آئے، آقا دے مرید بن کے آئے۔ عمر تیری عظمت دے کیا کہنے، جناب عمر آئے، آقا دے مرید بھی بن کے آئے اور مراد مصطفیٰ بھی بن کے آئے۔ قرآن سننا دے، سنا دیا قرآن دیا ایک دو ایتا۔ کون آئے؟ عمر۔ عمر نال پیار کر، اللہ تیری عمر لمبی کرنگے۔ لوگوں جیڑا زمین تے بول دے او عرش بری تے اللہ قرآن بنا کے اپنے مصطفیٰ تے نازل کر دیتا ہے۔ کون عمر؟ نام عمر ہے، کنیت ابو حفص، لقب فاروق، 583 عیسوی اندر پیدا ہوئے، 34 سال دی عمر اندر اسلام قبول فرمایا، تمام عمر 63 سال پائی، نبی پاک دی عمر 63 سال، جناب ابو بکر دی عمر 63 سال، جناب فاروق اعظم دی عمر 63 سال، جناب مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دی عمر 63 سال، 63 سال عمر پائی۔ 24 ہجری، توجہ فرماؤ، 24 ہجری ہفتے دا دن محرم دی یکم تاریخ اندر شہادت پائی اور سہیب رومی نے آپ دی نماز جنازہ پڑھائی۔ عمر آئے، آقا تواڈے گھر اندر نیک بھی آندے نے، بد بھی آندے نے، اپنے بھی آندے نے، بیگانے بھی آندے نے، تے ساڈیاں ماواں تے اپنیاں بیویاں نوں ذرا پردے دا حکم دے دیو۔ میرے عمر زمین تے بولے نے تے آسمان تے اللہ نے قرآن بنا کے اپنے مصطفیٰ تے نازل کر دیتا۔ ہائے عمر زمین تے بولے سنو ذرا قرآن تے عرشہ تو آواز دیئے، یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ ایک اور موقع تے میرے عمر بولے، آقا جدو بیت اللہ دے 7 چکر پورے ہو جان تے مقام ابراہیم تے بھی 2 نفل پڑھ لیا کریے۔ عمر زمین تے بولے تے آسمان تو آواز ہوندی ہے، وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اللہ تواڈے سینیاں نوں قرآن دے نور نال منور فرمائے اور تواڈے دل و دماغاں نوں قرآن دی خوشبو نال معطر فرمائے۔ پروانے قرآن دیو جناب فاروق رضی اللہ تعالیٰ عنہ محرم دی یکم تاریخ اندر شہادت پائی تے ایدے تو 1 2 3 دن پہلے میرے عمر فجر دی نماز پڑھن واسطے مسجد نبوی اندر آندے نے، مصلی مصطفیٰ تے آندے نے، بولو کتھے آندے نے؟ مصلی مصطفیٰ تے آندے نے، مسجد نبوی دے منبر تے آندے نے۔ اے مصلی تیرے اس مدرسہ جامعہ ابی بکر دا مصلی نہیں ہے، اے مصلی تیرے شہر دی کسے مرکزی مسجد دا مصلی نہیں، اے مصلی جناب شاہی مسجد دا مصلی نہیں ہے، اے مصلی او مصلی ہے، اے منبر او منبر ہے جیدے بارے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا، ما بین بیت و منبری روضۃ من ریاض الجنہ۔ آقا فرماندے نے لوگوں میری
عائشہ دے حجرے تو لے کے تے میرے منبر تک جنی بھی جگہ ہے اللہ نے ساری جنت دا باغ بنا دیتی ہے پتہ لگیا میرے عمر جنت دے باغ اندر آئے نے اور میں تو کہا کرنا وا جناب عمر پیدا جنت اندر ہوئے نے ساری زندگی جنت اندر گزاری ہے تے جنت اندر ہی شہید ہوئے نے تے جنت اندر ہی دفن ہو گئے نے تے کل قیامت نو اللہ دے دربار وچ جنت چوں اٹھ کے تے رب دے دربار وچ پیش ہو جان گے پتہ لگیا میرے فاروق جنت دے باغ اندر آئے نے تے آ کے جنت اندر میرے عمر جماعت کروا رہے نے تے قرآن دیاں تلاوتاں فرما رہے نے اور چونیاں والے او کیسا منظر ہوئے گا جدو میرے فاروق قرآن پڑھتے ہوں گے جدو میرے عمر قرآن پڑھ رہے سامنے جناب عمر قرآن پڑھ رہے نے تے ابو مجوسی ظالم ہے پہلے ہی خنجر لے کے منبر دے پیچھے لک کے بیٹھا ہے تے جناب عمر قرآن پڑھ رہے نے قرآن پڑھ رہے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ جے سننا چاہتے ہو ذرا گد کے کہہ دے ہو سبحان اللہ میرے عمر پڑھ رہے ہیں وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ پڑھ رہے نے بڑے مزے لے لیکن میرا فاروق قرآن پڑھ رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جناب عمر قرآن پڑھ رہے نے جماعت کروا رہے نے تے اے ظالم ابو لولو مجوسی اے میرے فاروق تے 6 وار کر دے خنجر دے جناب عمر زخمی ہو جاندے نے خون دے فوارے چھل پیندے نے تے مصلی مصطفیٰ تے ڈگ دے نے جناب عمر بے ہوش کے مصلی مصطفیٰ تے ڈگ جاندے نے تے جناب عبد الرحمن بن عوف اگے بڑھ کے جماعت مکمل کر دینے اے ابو لولو مجوسی اے تھوڑن سے آپ جیا سے آبانو زخمی کردہ بلا کر اپنے آپنو واسلے جہنم گھر لیندہ ہے ایدر جماعت دا سلام پھر دائے تے میرے فاروق نے پکڑیا جاندے پانی وانی پھیلایا جاندے تے زخمی آنت اندر قصر خلافت اندر پہنچایا جاندے تے مدینے دے بہت مشہور حکیم ڈاکٹر بلائے جاندے نے او آکے میرے فاروق دا علاج کر دینے تے چونیاں والے جتنی بھی دوائی پہ لاندے نے او ساری دوائی میرے فاروق دے زخمہ دے ذریعے باہر نکل جاندی ہے تے جناب فاروق رضی اللہ تعالیٰ نے فرما دینے او مدینے والے بس کر دیو بس کر دیو ان تواڈیاں دوائیاں دیاں ضرورتاں نہیں رہ گئیاں ان تے تواڈیاں دواواں دیاں لوڑاں میں اللہ کے دعا کیتی سی میں رب کول شہادت دی موت منگی سی میں اللہ کول مدینے دی موت منگی سی تے آج اللہ نے میریاں دعاواں قبول فرما لیاں نے نال فرماندے نے اے تے مینوں دسو نا مینوں کنے شہید کیتا ہے مینوں کنے زخمی کیتا ہے کیتے میرے خون دے نال کسے مسلمان دے ہاتھ تے رنگین نہیں ہوئے تے آندے نے امیر المومنین جی تو آنو ابو لولو مجوسی ظالم نے شہید کیتا ہے جناب عمر فرماندے نے اللہ تیرا شکر ہے اگر مینوں مارے
تے کسے کافر نہیں مارے ہے چونیاں والے میرا عمر موت دی کشمکش اندر ہے جناب فاروق دنیا تو جا رہے نے میرے عمر دنیا تو جا رہے نے تے موت دی کشمکش ہے ماما والے ذرا توجہ فرماؤ نا آج میرے فاروق نو اپنی امی یاد آ گئی آج میرے فاروق نو اپنی ماں یاد آ گئی پیارے عمر دنیا تو جا رہے نے تے ماں یاد آ گئی ہے آج او ماں یاد آ گئی ہے ماما دیا محبت والے او پیار والے توجہ فرماؤ نا آج میرے فاروق نو او ماں یاد آ گئی ہے جنوں صدیقہ کے آ جاندہ ہے آج او امی یاد آ گئی جنوں طیبہ کے آ جاندہ ہے آج او امی یاد آ گئی جنوں جناب طاہرہ کے آ جاندہ ہے آج او امی یاد آ گئی جنوں میرا کے آ جاندہ ہے آج او امی یاد آ گئی جنوں محبوب خدا کے آ جاندہ ہے آج او امی یاد آ گئی جنوں محبوب کل کائنات کے آ جاندہ ہے اور چونیاں والے آج او امی یاد آ گئی جنوں سیدہ عائشہ صدیقہ کے آ جاندہ ہے بول بول ذرا کہنا رضی اللہ تعالی عنہا میرے فاروق دنیا تو جا رہے نے تے اپنے بیٹے عبداللہ بن عمر نو بلاندے نے آپ فرماندے نے او بیٹے عبداللہ میرا آخری وقت آ گیا ہے جانا امی جی دے کول جا تے جا کے میرا سلام کہنا تے نال پیغام دینا اے امی جی اے نبی دے او گھر والے او پیغمبر دے او گھر والے او امی جی عمر دا آخری وقت آ گیا ہے عمر دنیا تو جا رہا ہے تے اے نبی دے او گھر والے تو آدھے احسان عمر تے پہلے ہی بے شمار نے تواڈیاں بڑیاں وفاواں نے عمر نال امی جی اگر آخری ویلے روضہ رسول اندر نبی پاک دے نال چاند ہاتھ قبر دی جگہ دے دیو تے عمر تہاڈا احسان کدی بھی نہیں بھولے گا جناب عبداللہ بن عمر دوڑ کے جاندے نے تے جا کے اپنے ابا جی دا پیغام امی جی نو دیندے نے تے چونیاں والے میری ماں دیاں ڈیکاں نکل جاندیاں نے امی جی عائشہ رضی اللہ تعالی عنہا دیاں چیخاں نکل جاندیاں نے فرماندیاں نے او بیٹے عبداللہ اے جگہ تے میں اپنے لئی رکھی ہوئی سی او بیٹے مگر عمر دے بھی احسان بے شمار نے بیٹے تیرے باپ دے بھی احسان ایسا تے بڑے نے میں تے عمر دا او احسان نہیں بھول سکدی جدوں مدینے دے منافقاں نے میرے تے جھوٹیاں تہمتاں لا دتیاں تے میں اپنے ابے صدیق دے گھر چلی جانیاں تے جا کے چار پائی ہو جانیاں منجی نال منجی ہو جانیاں میری وجہ تو سارے مسلمان پریشان نے تے نبی پاک بھی بڑے پریشان نے ایک مہینے دا طویل عرصہ گزر گیا ہے تے چونیاں والیا ایک مہینے بعد آمینہ دے لال علیہ السلام ہے جناب علی رضی اللہ تعالی عنہ بلاندے نے آپ فرماندے نے علی اے پیارے علی علی تو تے میرا ویر علی تو تے میرا پیارا علی تو تے جاننا ہے نا ویر ویران دے سہارے ہویا گھر دے نے علی پراواں دے بازو ہویا گھر دے نے علی پیارے علی میری عائشہ دے بارے تیرے کی گمان نے تے جناب علی فرماندے نے سونیا نبیا عائشہ دے بارے میرے بڑے چنگے گمان نے مگر تسی او بریرہ نو پوچھ لو نا تے میرے آقا سیدہ بریرہ نو بلاندے نے آپ فرماندے نے اے بیٹھی بریرہ ماں
ظنک بعائشہ بریرہ میری عائشہ دے بارے تیرے کی خیال نے تے سیدہ بریرہ دیاں چیخاں نکل جاندیاں نے فرماندیاں نے او سونیا محبوبہ عائشہ دے بارے انج دیاں گلاں کر دے او عائشہ تے بڑی لاڈلی ہے عائشہ بڑی بولی ہے اینی بولی ہے جے آٹا گنے تے بکری کھا جاندی ہے تے گناہ کیویں کر سکدی ہے خیر میرے آقا چند دن بعد چولیاں والیا اے مسئلے حلوں لگے نہیں میرے آقا جناب فاروق اعظم بولنا ذرا کہ رضی اللہ تعالی عنہ بلاندے میں آپ فرماندے میں عمر اے پیارے عمر میں تے تانوں اللہ کل رو رو کے لے آئے دعا کر کر کے لے آئے جولیاں پھیلا پھیلا کے لے آئے عمر دسنا مازن کا بیشا عمر عائشہ دے بارے تیرے کی گمان میں تے چونیاں والے سن لے میرے فاروق دا جواب جناب عمر فرماندے میں اے سونے نبیا اے تے مینوں دسو عائشہ صدیقہ نال نکاح تسا اپنی مرضی نال کیتا ہے یا اپنے اللہ دی مرضی نال کیتا ہے آقا فرماندے نے عمر میں عائشہ نال نکاح اپنی مرضی نال نہیں اپنے مالک دی مرضی نال کیتا وے عمر فرماندے نے سونیا پھر مسئلے تے حالی ہو گئے نے سونیا اے کیویں ہو سکدا ہے نبی پاک ہوئے تے محمد دی بیوی عائشہ نہ پاک ہوئے اور سونے عائشہ پاک میرا تصور آندا ہے عمر آندا ہوئے گا نا سونے کدی علی نو پوچھنا ہے کدی بریرہ نو پوچھنا ہے کدی خطاب دے بیٹے عمر نو پوچھنا ہے اس رب نو کیوں نہیں پوچھدا جن نے عائشہ دا تیرے نال نکاح کیتا ہے انہوں کیوں نہیں پوچھدا جن نے عائشہ دیاں تیرے کول تصویراں بھیجیاں سن 3 راتاں جبریل سبز رومال اندر امی عائشہ دیاں تصویراں لے کے آندا رہا آ کے آندا سونیا اے تواڈی دنیا تے بھی بیوی ہے اور اللہ دی جنت اندر بھی بیوی ہے انہوں کیوں نہیں پوچھ دے تے جناب عمر فرماندے نے سونیا عائشہ پاکے عائشہ پاکے اللہ اکبر تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے میری ماں دیاں صفائیاں دے دیتیاں عمر فرماندے میں سونے آئے ہو ہی نہیں سکتا نبی پاک ہوئے تے محمد دے بستر تے سون والی عائشہ توبہ نعوذ باللہ نہ پاک ہوئے اور سونے ہو عائشہ پاک عائشہ دی صورت قرآن جبریل لے کے آیا دنیا اندر بڑیاں بڑیاں صورتاں ویکھیاں گیاں مگر مینوں 2 صورتاں نال بڑا پیار ہے ایک صورت قرآن دی ایک صورت امی عائشہ دی قرآن دی بھی صورت پاک امی عائشہ دی بھی صورت بولو قرآن دی بھی صورت جبریل لے کے آیا امی عائشہ دی بھی صورت جبریل لے کے آیا قرآن دی بھی صورت کلن والا رب امی عائشہ دی بھی صورت کلن والا رب قرآن دی بھی صورت میرے محمد تے نازل ہوئی امی عائشہ دی بھی صورت میرے مصطفیٰ تے نازل ہوئی کہو گے کتھے لکھے ہے سن لو نا قرآن فرمایا واللولا واللولا اس سمعتم قلتم ما یکون لنا کہہ دیو قرآن سننا جے تو ذرا گج کے کہو نا سبحان اللہ فرمایا واللولا واللولا اس سمعتم قلتم ما یکون ولولا سمعتموه
عبداللہ جا عمر نو کہہ دے عائشہ نے جگہ دے دیتی ہے، عائشہ نے جگہ دے دیتی تے چونیاں والے آئے جدو پیغام ملیا تے میرے فاروق سجدے پہ جاندے میں تے پڑھتے میں الحمدللہ اللہ تیرا شکر ہے عمر نو آخری ویلے محمد دا گوانڈ مل گیا تے سارا جہان ہی مل گیا تے نال فرماندے نے علیکم بکتاب اللہ اور لوگو اللہ دی کتاب تے عمل کر لو قرآن و حدیث تے عمل کر دے رہو گے کدی گمراہ نہیں ہو گے میرے فاروق اے وصیتاں کر دے تے 22 لاکھ مربع میل دے حکمران جناب فاروق شہادت نوش کر جاندے میں پڑھ لو انا للہ و انا الیہ راجعون اے محرم دا شہید ہے تے میرا حسین 10 محرم دا شہید ہے جمعہ دا ٹائم مکدا جا رہا ہے چند منٹ توجہ فرماؤ حسین نال پیار کریا کر محبت کریا کر جناب عمر یکم محرم دے شہید نے تے میرا حسین 10 محرم دا شہید ہے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا لوگو حسین میرا تے میں حسین دا جنہیں حسین نال پیار کیتا انہیں محمد نال پیار کیتا جنہیں حسین نال محبت کیتی انہیں میرے مصطفیٰ نال محبت کیتی پیار کریا کر محبت کریا کر لینا ذرا بڑے پیار دے نام بڑے محبت دے نام لینا ذرا میرے امام دا حسین رضی اللہ تعالیٰ عنہ کون حسین آئیے میں دسا کون حسین رضی اللہ تعالیٰ عنہ جمعہ دا ٹائم مک گیا 5 تو 7 منٹ توجہ فرماؤ کون حسین میں کیا نوا اور جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جنہوں حسین نال پیار ہے میرے نال کہنا ہوئے گا حسین اور جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین رضی اللہ تعالیٰ عنہ جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین جو بہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین مرتبہ اسلام کا دوبالا جس نے کر دیا ہے خون جس کے تو عالم میں اجالا کر دیا اور لوگوں کون سے آخری باتیں کرنا پیا جیدہ پورا خاندان لٹیا گیا کربو بلا دے میدان اندر جیدہ پورا خاندان شہید کر دیتا گیا کون سے جیدہ ویر عباس شہید کر دیتا گیا جیدہ بھتیجا علی قاسم شہید کر دیتا گیا جیدہ بیٹا علی اصغر 6 مہینے دا شہید کر دیتا گیا جیدہ بیٹا علی اکبر شہید کر دیتا گیا کلہ رہ گیا تنے تنا رہ گیا میرا ایمان ہے اور لوگوں محرم دی 10 تاریخ دے اثر خدا ٹائے میں میرا امام خیمے اندر جان دے تے جا کے اپنے گھر والے انو مل دے بیوی نو سلام کی تات نالان دے اے میری پیاری بیوی ہے میں زندگی دا بہت عرصہ تیرے نال گزارے ہے اگر میرے کل کوئی غلطی ہوئی ہوئے تے اللہ واسطے معاف کر دیوی تے بیٹی سکینہ دے سر تے دستے شفقت رکھ دینے تے بہن زینب تے گلے لگ جان دینے اپنی سے بہن زینب نو وصیتاں کر رہے نے نصیحتاں کر رہے نے فرمان دینے اے پیاری بہن زینب آج میں اللہ دے رستے اندر
اندر شہید ہو جانا ہے، اج میں رب دے رستے اندر کٹ جانا ہے، اج میں اللہ دے رستے اندر جام شہادت نوش کر جانا ہے۔ اے پیاری بہن، جدوں میں اللہ دے رستے اندر شہید ہو جاواں تے میری شہادت تے ماتم نہیں کرنا، میری شہادت تے پٹنا نہیں ہے۔ اور دنیا والے پتہ اس گل دیا بھی لگیا، میت بیان کرنے جائز نہیں نے، اکھاں دا رونا جائز ہے مگر ماتم کرنا جائز نہیں ہے، اکھاں دا رونا جائز ہے پٹنا جائز نہیں ہے۔ جناب حسین فرماندے نے اے پیاری بہن میری شہادت پٹنا نہیں وین نہیں پانے، جدوں میں شہید ہو جاواں میری شہادت انج صبر کرنا وے جویں میری تے تیری اماں فاطمہ نے نانے محمد دی شاہ وفات صبر کر کے وفایا سی۔ اور چونیاں والے میرا امام اپنی بہن وصیت کردا پے ہوئے، علی دا پتر میرا حسین ہے، نبی دا نواسا میرا حسین ہے، جگر گوشہ رسول میرا حسین ہے، اور لوگوں فاطمہ دی چھاتی دا دودھ پین والا میرا حسین ہے، علی دا بہادر بیٹا میرا حسین ہے، نہ ڈر باپ دا نہ ڈر بیٹا، بہادر نانے دا بہادر نواسا، گلستان رسالت دی کھل کھلاندی ہوئی کلی میرا حسین ہے۔ میں جناب حسین تلوار لے کے میدان اندر آ جاندے نے، جناب حسین کرب و بلا دے میدان اندر آ گئے تے سامنے میدان دشمناں نال بھریا ہوئے، شیراں دی طرح بکھریا ہوا ہے۔ اللہ اللہ لوگوں بیگانے ہی بیگانے، دشمن ہی دشمن نے، ہر طرف بیگانے ہی بیگانے، تے علی دا پتر میرا حسین رضی اللہ تعالی عنہ مہم کر کو بلا دے میدان اندر دشمناں دے نال لڑنا شروع کر دیندے نے۔ جناب حسین لڑدے جا رہے نے، اپنی بہادری دے جوہر دکھلاندے جا رہے نے، میرا امام لڑدا جا رہا ہے لڑدا جا رہا ہے۔ او لوگوں ایک زخم لگیا تے میرا امام نہیں ڈگیا، دو زخم لگے تے میرا حسین نہیں ڈگیا، تین زخم لگے تے میرا امام نہیں ڈگیا، پانچ زخم لگے تے میرا امام نہیں ڈگیا، 10 زخم لگے تے میرا امام نہیں ڈگیا، 20 زخم لگے تے میرا امام نہیں ڈگیا، 30 زخم لگے تے میرا امام نہیں ڈگیا۔ اور چونیاں والے ارد گرد آنے والے ہو، میں پڑھیا 34 زخم تلواراں دے تے 32 زخم نیزیاں دے تے میرا امام نہیں ڈگیا۔ جناب حسین لڑدے جا رہے ہیں، عصر دی نماز دا ٹائم ہو جاندا ہے، پیارے حسین نے نماز نیت لئی اور پتہ لگیا میرے امام نے آخری ویلے نماز نہیں چھڈی، میرے فاروق نے بھی آخری ویلے نماز نہیں چھڈی، جناب عمر بھی نمازی گنج کے پال میرا حسین بھی نمازی، او بھی نمازی اے بھی نمازی، یکم محرم والا بھی نماز اندر گیا تے 10 محرم والا میرا حسین بھی نماز دی حالت اندر گیا ہے۔ اور نماز عشق ادا ہوتی تھی تلواروں کے سائے میں، خیر جناب حسین نماز پڑھ رہے ہیں، ایک ظالم اگے بڑھتا ہے، تلوار دا وار کر دے، جناب حسین دا سر کن تو جدا کر دیندا ہے، علی دا پتر نبی پاک دا نواسا میرا امام شہادت نوش کر جاندے نے، کہہ لو انا للہ و انا الیہ راجعون۔ ایتھے نہیں بس میاں ادھر کرنے اندر بہن زینب نو پتہ چلدا ہے، بہنا والے ہو بہنا دے پیار والے ہو، اور جاندے ہو نا بہنا کلو تے جوان ویران دیاں لاشاں نہیں ویکھیاں جاندیاں، بہنا کلو تے ماپیاں دے دکھڑے نہیں برداشت ہوندے، اماں جی زینب دوڑ کے میدان اندر آندیاں نے، آ کے کی ویندیاں نے، پورا خاندان شہید کر دیتا گیا ہے، کیتے جناب بیٹیاں دیاں لاشاں نے، کیتے بھتیجیاں دیاں لاشاں نے، کیتے
کتے علی اکبر دی لاش ہے، کتے جناب علی اصغر نکے دی لاش ہے، کتے ویر حسین دی لاش ہے، اماں جی زینب رضی اللہ تعالی عنہ اپنے ویر حسین دی لاش تے آ گیا، اور لوگوں تسلیاں دین والا کوئی نہ رہ گیا، دل جمی کرنے والا کوئی نہ رہ گیا، دل گیریاں کرنے والا کوئی نہ رہ گیا، سارا خاندان لٹیا گیا ہے، میدان بھرے لاشان اور شالا ویر نہ وچھڑن بہناں دے، بہناں والے ذرا توجہ فرماؤ، اور شالا ویر نہ وچھڑن بہناں دے، تے نہ ہون نمانیاں بہناں، اور سدا ویر نہ وچھڑن بہناں دے، نہ ہون نمانیاں بہناں، اور جنہ بہناں دے ویر نہ ہون، اور نہ دنیا تے کی لینا۔ اللہ اکبر، جناب حسین شہید ہو گئے، اگلا دن آیا، عمر بن سعد ظالم اللہ 72 لاشیاں دے سر کٹوان دے، تے کوفے ابن زیاد ظالم دے دربار وچ پیش کر دین دے، اور چونیاں والے جدو اے سر ابن زیاد دے سامنے پیش کیتے گئے، اے روایت مشکات اندر موجود ہے، جناب انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، انہاں 72 لاشیاں اندر میرے امام دا بھی سر ایک سونے دے تھال وچ رکھے ہے، تے جس ویلے ابن زیاد دے سامنے پیش ہویا، تے اس ظالم دے ہاتھ وچ ایک سوٹی ہے ایک چھڑی ہے، اے ظالم جدو میرے امام دا سر ویکھدا ہے، ابن زیاد کمینہ درندہ او چھڑی او سوٹی میرے حسین دے ہوٹھاں تے مار دے، پیارے حسین دے بلاں تے مار دائے، جناب انس بن مالک دیاں چیکاں نکل جاندیاں میں، فرماندے نے او ظالمہ، او ابن زیاد تینوں شرم نہیں آندی، او ظالمہ تینوں حیا تے نہیں آندے، او کمینیاں اج انہاں بلاں تے سوٹیاں مارنا ہے جنہاں بلاں میرا محمد چوسدا ہوندا سی۔